پردے اٹھے نگاہ سے، پردے اٹھے نگاہ سے، تو پھر ہر چیز نکھر گئی، تنویر صبحوں کے رخ پہ بکھر گئی، دستوں جبل نور کے بوندے لپک پڑے، کلیوں کے جام پھولوں کے ساغر جھلک پڑے، برگوں شجر نہار ہوئے جھومنے لگے، آپس میں ایک دوسرے کو چومنے لگے، کرنوں کا رقص ہونے لگا بردبار پر، فردوس اکثریز ہے ہر لالائے زار پر، تاریکیوں کا نام مٹا کر جہاں سے، اتری عروس صبح ہو نئی آن بان سے، بادل فضائے دہر پہ رحمت کے چھا گئے، میرے آنے کا مقصد پورا ہو گیا، آئی صدا کے کونوں مکان آ گئے۔ اب میں درس کے لیے دعوت دینے جا رہا ہوں حضرت مولانا قاری القرآن حافظ انیس احمد صاحب، ہمارے آئے ہوئے مہمان ظہیر احمد ظہیر کے ساتھ آئے ہوئے مہمان قابل عزت قاری القرآن حضرت مولانا حافظ انیس احمد صاحب، وہ مائک پر آئے اور اپنے خیالات کا اظہار فرمائے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سلام دا جواب سارے دیو پورا دیو اللہ دے کولو پوریاں تی نیکیاں لو۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ ان الحمد للہ العزیز الغفار، والصلاة والسلام على سید الابرار، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غَفُورٌ رَحِيمٌ۔ ایمان وداون لئی میں ایک نعت سنا ماشاءاللہ تسی او شاہ کوٹ جا کے بیٹھے ہو تے منہ تے ماشاءاللہ ماسک موز پائے نے، ذرا جا کے بیدار ہو کے نال بول دے رہا جے، تھوڑی تھوڑی تکلیف کرو تے اللہ جزائے خیر دے، اپنے اپنی جگہ تو آگے ہو جاؤ تھوڑے تھوڑے، اللہ پاک جزائے خیر عطا فرمائے۔ کوئی نہیں انشاءاللہ اللہ پاک سانو اس وبا تو محفوظ فرمائے گا، تھوڑے تھوڑے قریب ہو جاؤ تاکہ بات کی سمجھ آ جائے تھوڑی جی، نال میں بولتے رہنا۔ ایمان وداون لئی میں ایک نعت سنا دیواں، ایمان وداون لئی میں ایک نعت سنا دیواں،
ساڈا پیر محمد ہے صلی اللہ علیہ وسلم، ساڈا پیر محمد ہے۔ میں گل مکدی مکا دیواں ایمان وداون لئی، ارشاد مولا نے سانو دتیاں آوازاں نے، ارشاد مولا نے سانو دتیاں آوازاں نے، میرے سونے دی گل من لو، میرے مدنی دی گل من لو، میں تہاڈی بگڑی بنا دیواں ایمان وداون لئی، میں ایک نعت سنا دیواں ساڈا پیر محمد ہے۔ میں گل مکدی مکا دیواں ایمان وداون لئی۔ توجہ کرنا، بڑا پیارا جملہ آ گیا، توجہ نہ سماعت فرما لینا۔ اور سماول نہ جاویں میرے پیر دارا چھڈ کے، رسماول نہ جاویں میرے سونے دارا چھڈ کے، ایویں رلدا رلوے سے، اوے ایویں رلدا رل جا سے، میں تینوں نیک صدا دیواں ایمان وداون لئی، میں ایک نعت سنا دیواں ساڈا پیر محمد ہے۔ میں گل مکدی مکا دیواں ایمان وداون لئی۔ ماشاءاللہ سارے نبی پاک دی نعت سننے والے بیٹے میرے نال مل کے پڑھوں گا، ایمان وداون لئی۔ پڑھو نبی نال نبی پاک دے نعت خاں بن جاؤ، ایمان وداون لئی ایک نعت سنا دیواں ساڈا پیر محمد ہے۔ میں صلی اللہ علیہ وسلم، میں گل مکدی مکا دیواں ہر قسم دی حمد و ثنا کی بڑائی بڑھائی وحدائی خدائی اللہ رب العالمین دی بابر کے ساتھ واسطے، اور بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام المرسلین امام المجاہدین سید الاولین والآخرین امامنا فی الدنیا و امامنا فی الآخرہ و امامنا فی الجنہ، کل کائنات دے سردار میرے ردساں سے دلہ دی بہار سیدنا و مولانا نبیان دے امام پیغمبر جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم تے ہون۔ عزیز بھائیو، دوستو، بزرگو، عزت لائق پردے اندر سماعت فرمانے والی میری روحانی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر دعا ہے کہ پروردگار عالم ساڈا احباب دا اس مقام تے جمع ہونا، مل بیٹھنا، قرآن و حدیث دی گفتگو سننا سنانا، اللہ اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے، اور اللہ پاک ساڑیاں سہریاں افطاریاں دن و روزے رکھنا، رات کا قیام کرنا، اللہ اپنی بارگاہ اندر مقبول و منظور فرمائے۔ اور آج دا اے بڑا عظیم و شان فقید المثال درس قرآن و حدیث آج دی اس جامع مسجد الرحیم اہل حدیث 534 کعبے دے اندر جو کہ انعقاد پذیر ہے، انتہائی شکر گزار ہاں میں اہل علاقہ مرکزی جمعیت اہل حدیث تحصیل جڑا والا اور عزت مند محترم جناب حضرت مولانا
قاری بلال تبسم صاحب اللہ پاک انہاں دیاں محنتاں کوششاں کاوشاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ حضرات توجہ نال بات نوں ذرا امتحان نال سنیا جے، دو چار انشاءاللہ گزارشات کراں گا، میں اجازت چاہواں گا 10 منٹ دے واسطے میرے حکم ہویا، 10 منٹاں دے اندر انشاءاللہ میں اپنی بات ختم کراں گا۔ اللہ رب العالمین نے قرآن مجید فرقان حمید اندر اعلان فرمایا، اللہ رب العالمین فرماندے نے دنیا کائنات کے اندر بسنے والے لوگوں، جیڑا بندہ چاہتا ہے کائنات دا رب میرے نال پیار کرے، میرے نال محبت کرے، اللہ رب العالمین فرماندے نے اس بندے نو ملتان جان دیاں لوڑا نہیں، انہوں فیصل آباد جان دیاں لوڑا نہیں، لاہور جان دیاں لوڑا نہیں۔ اللہ جی کی کریے؟ فرمایا دنیا تے میرے محبوب پیغمبر جناب محمد الرسول اللہ، ذرا پیار نہ درود پڑھو، جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے نال پیار کرے، پیغمبر مصطفیٰ دے نال محبت کرے، اور بندہ دنیا تے میرے محبوب پیغمبر نال پیار کرے گا، اور بندہ میرے پیغمبر نال دنیا تے محبت کرے گا، میں عرشاں دا رب عرش برید اس بندے نال پیار کرا۔ میرے محبوب پیغمبر فرماندے نے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ۔ آمینہ دے لال پیغمبر بے مثال فرماندے نے کائنات دے لوگوں، جڑا بندہ میری سنت نال پیار کردا ہے، میرے طریقے نال پیار کردا ہے، اللہ دے پیغمبر نے فرمایا ومن احبنی، او بندہ میرے نال پیار کردا ہے، اور جن نے آمینہ دے لال نال پیار کیتا، قیامت دا دن ہوئے گا 50,000 سال دا دن ہوئے گا، کوئی کسے دا نہیں بنے گا۔ آمینہ دے لال فرماندے نے کل قیامت والے دن اللہ اس بندے نو میرے نال جنتاں دی عطا کرے گا۔ آؤ ذرا دنیا تے اسی پیار کرنے یا محبت کرنے یا کوئی بندہ اپنے دوست نال یار سجن نال پیار کردا ہے، عہدے صدارت نال پیار کردا ہے۔ حضرات یہ دنیا دیا محبتاں دنیا تے ہی کچھ نہ کچھ سانو فائدہ دے سکتیاں نے، مگر انہاں محبتاں دا اس پیار دا سانو آخرت دے اندر کوئی فائدہ نہیں ہوئے گا۔ فائدہ ہوئے گا آمینہ دے لال نال محبت دا فائدہ ہوئے گا۔ اللہ رب العالمین دے نال جڑی محبت کیتی جائے، جڑا پیار کیتا جائے، وہی سانو محبت کل قیامت نو بھی حضرات فائدہ دے گی۔ آؤ ذرا اللہ دے قرآن تے غور کرنا، توجہ کرنا۔ اللہ رب العالمین نے قرآن مجید اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نے اعلان فرما دے ہو کہ اعلان کرنا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ قربان داوا اللہ رب العالمین نے فرمایا کملی والے محبوبہ دنیا اندر بسنے والے لوگاں اعلان کر دیو۔ اللہ سونے کے اعلان فرما دیا، فرمایا جڑا بندہ چاہتا دنیا تے کائنات دا رب میرے نال پیار کر لے، کائنات دا رب میرے نال محبتاں کر لے، اللہ جی او دے واسطے کی آرڈر تے حکم ہے۔ مولا کائنات نے فرمایا اس بندے نو چاہیے میرے نبی نال پیار کرے، میں رب دے نال پیار کراں گا۔ اللہ اللہ میں قربان داواں، اللہ جی محبت دے بندے محبت، اللہ جی اسی تیرے نبی نال پیار کریے، اسی تیرے پیغمبر نال پیار کریے، اللہ تو ساڈے نال پیار کرے گا، اللہ سانو انعام کی عطائیں گا۔ فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ وَاللَّهُ غفور الرحیم۔ اللہ فرماندے نے بندے گل سن لے، میرے نبی نال پیار کرن دی وجہ تو میں عرشاں دا رب تیری زندگی دے سارے گناہ معاف کر دیاں گا۔ گناہ معاف ہو جانا سی نماز پڑھنے گا، اللہ ساڑے گناہ معاف کر دے، اللہ ساڑے تے راضی ہو جائے، صدقہ خیرات کرنے
گناہ معاف ہو جان تے کائنات دا رب راضی ہو جائے اسی یتیمہ مسکینہ دل پیار کرنے گا کدے واسطے گناہ معاف ہو جان اللہ رب العالمین راضی ہو جائے اللہ تعالیٰ نے سانو بڑا ہے عمل دسیا توجہ کرنا غور کرنا نوجوانوں محبت دے پیار دے نال سن دے جایا جے میرے نبی نال پیار کرنا تے کیویں دا پیار ہونا چاہیدا مولا کائنات نو کیویں دا پیار پسند ہے کیویں دی محبت پسند ہے اللہ رب العالمین نے فرمایا کائنات دے لوگو انج دا پیار میرے نبی نال پالو جویں دا پیار حضرت سعد بن ابی وقاص نے میرے پیغمبر دے نال کیتا ہے کنج دا پیار ہے کنج دی محبت حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نے کلمہ پڑھیا مسلمان ہو گئے نے کلمہ پڑھنے والے سارے بیٹھے ہو کلمہ نبی دا سارے پڑھ کے بیٹھے ہو گل دھیان نہ سن لینا حضرت سعد نے کلمہ پڑھیا تے گھر نو چلے گئے نے گھر جا کے تے ماں دا مکھڑا ویکھیا ماں آندی ہے پتر سعد مینوں لگدا ہے تو نبی دا کلمہ پڑھے آیا وا حضرت سعد عرض کرتے نے ماں میں نبی دا کلمہ پڑھے آئے میں نبی پاک دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا وا حضرت سعد دی ماں دی پتر سعد گل سن لے نبی دا کلمہ جے چھوڑے گا تیری ماں کھانا پھر کھائے گی جتنی دیر نبی دا کلمہ نہیں چھوڑے گا جتنی دیر تک نبی دا کلمہ نہیں چھڑے گا تیری ماں کھانا نہیں کھائے گی تیری ماں پانی نہیں پیے گی تیری ماں دھوپ دے اندر سڑتی رہے گی سعد پترا لوگ کہن گے سعد ماں دا گستاخ سعد دی ماں سعد دی وجہ تو بھکھیاں پیاسیاں مر گئی دنیا تو ٹر گئی ہے حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ بڑے پریشان ہو گئے ایک دن لنگ گیا منتاں کر دیا ماں کھانا کھا لے ماں پانی پی لے ماں دھوپ دے اندروں چھاں دے اندر آتا حضرت سعد دی ماں نے کھانا نہ کھاتا پانی نہیں پیتا دھوپ دے اندروں چھاں اندر نہیں آئی ایک دن منتاں کردے ہیں لنگ گیا دوسرا دن تیسرا دن گزر گیا حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے کول چل دے آئے نے آتے نے کملی والے میری ماں نو 3 دن گزر گئے نے کھانا نہیں کھادا ہے پانی بھی نہیں پیتا محبوب کا پاسے رب نے آکھیا وَقَضَىٰ رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا محبوب اللہ پاک نے فرمایا اپنے ماں باپ نال احسان کرنے نے اپنے ماں باپ دا خیال کرنا اپنے ماں باپ دیاں قدراں کرنیاں نے اپنے ماں باپ دا عزت احترام کرنا محبوب کیڑے پاسے جائیے اللہ رب العالمین دے جوند کر کے جناب والا پیارے محبوب خاموش ہو گئے نے او لوگوں آج میرے نبی خاموش ہو گئے کیوں خاموش ہوئے نے اے مرید بھی خاموش ہو گیا تے پیر بھی خاموش ہو گیا قادر واسطے فرمایا وَالنَّجْمِ إِذَا غَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ اللہ اللہ میں قربان دعویٰ ترجمہ سن دیا جانا او جدوں بولیا خدا یو تو نبی بولیا ماشاءاللہ تسی بھی بول کو قیامت دن بیٹی نے بولو گے ذرا گاج کے کہو سبحان اللہ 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 جدوں بولیا خدا یو تو نبی بولیا جدوں بولیا خدا یو تو نبی بولیا ایک حرف بھی کولا نہیں سی کدی بولیا جدوں بولیا خدا یو تو
نبی بولیا اللہ اللہ میں قربان جاواں حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو نبی پاک بھی خاموش نے حضرت سعد بھی خاموش نے انج کر کے آسمانہ تو اللہ پاک نے وحی نازل کر دیتی ہے جبریل امین قرآن لے کے آئے نے اللہ پاک نے فرمایا قل ان کان آباؤکم وابناؤکم واخوانکم وازواجکم اللہ پاک نے وعدے کر کے فرما دیتا کملی والیا انہاں لوگاں دے اندر دس دیو جڑا بندہ اللہ دی ذات تو بڑھ کے اللہ دے نبی دی ذات تو بڑھ کے اپنی دھیاں نال پیار کرے گا اپنے پتراں نال پیار کرے گا اپنے جناب والا مال و دولت نال پیار کرے گا پھر رب دے عذاباں دا انتظار کرنا پوے گا کائنات دے لوگو حضرت سعد دا پیار ویکھ لو حضرت سعد دیاں محبتاں ویکھ لو حضرت سعد چل کے گھر نو چلے گئے نے ٹردیاں گھر پہنچے اپنی ماں دیاں منتاں کردے پئے نے ماں کھانا کھا لے ماں پانی پی لے ماں دھوپ دے اندر چھاں دے اندر آدا مگر حضرت سعد دی ماں نے کھانا نہیں کھاتا پانی نہیں پیتا حضرت سعد دی ماں نے پھر وہی جواب دیتا پتر سعد نبی دا کلمہ چھوڑ دے نبی دا کلمہ چھوڑ دے نبی نال پیار کرنا چھوڑ دے جے تو نہیں چھوڑے گا تیری ماں مر جائے گی حضرت سعد دا دیوانے پروانے نبی پاک دے دیوانے دا جواب سنیا جے اللہ دی قسم ہے سونے دے پانی نہ لکھیا جاوے حق نہیں ادا ہوئے گا حضرت سعد فرماندے نہیں اماں تو تے ایک ماں تیرے ورگیاں 70,000 ماما بھی عمر ساتھ سامنے تڑپ تڑپ کے بھکھیاں پیاسیاں مر جان ساتھ نبی نال پیار کرنے والا ساتھ نبی نال محبتاں کرنے والا 70,000 ماما نو بھی میں اپنے پیر دی جتی تو قربان کر دیا حضرت سعد رضی اللہ تعالی عنہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی محبت تو اپنی ماں قربان کر دیتا تے اسی اج مسلمان ہاں ساڈا دعویٰ ہے سانو نبی پاک دے نال پیار ہے سانو نبی پاک نال محبت ہے ساڈی محبت ہے وے اسی نبی پاک دی محبت انٹرنیٹ تو فیس بک تو واٹس ایپ تو میسنجر تو یوٹیوب تو قربان کرنے کا اسی چوکاں بازاراں دے اندر نماز دے وقت کھڑے ہو کے تے لوکاں دیاں عزتاں تک کے نبی پاک دی محبت نو قربان کرنے ہاں اسی نبی دے عاشق ہاں اسی نبی دے محب ہاں حضرات نبی پاک نال پیار ہووے تے انج دا ہووے ماں نو بھی چھوڑ دیتا ہے حضرت سعد بن ابی وقاص رضی اللہ تعالیٰ عنہ اونے جنہ نے اپنی ماں دی ممتا نو پچھے رکھیا نبی پاک دی محبت نو اگے رکھیا آج اسی اگر نبی پاک نال پیار کرنے کا اگر نبی پاک نال محبت کرنے کا حضرات سانو شرابہ بھی چھوڑ دیا پہن گیا جوے بھی چھوڑنے پہن گئے اگر پیغمبر مصطفیٰ دنال اگر سانو سچی محبت ہے سچا پیار ہے پیغمبر مصطفیٰ دی محبت دے واسطے سانو زنا کاریاں بدکاریاں لوکاں دیاں عزتاں تے ڈاکر ڈال چھوڑنے پہن گئے اگر پیغمبر مصطفیٰ دنال سچی محبت ہے سچا پیار ہے پیغمبر مصطفیٰ دے صحابہ نال اگر ساڈے دل دے اندر محبت ہے پیغمبر مصطفیٰ دے صحابہ دے واسطے اگر دل دے اندر سینے دے اندر چاہت ہے پیغمبر دی محبت ہے پھر چوریاں ڈکیتیاں بھی چھوڑ دیا پہن گیا حضرات اگر پیغمبر دے نال پیار ہے محبت ہے 5 وقت دے نمازی نہیں بننا پڑے اگر نبی نال پیار نہیں تو دعوے ساڈے کسے کارے نہیں دعوے نال گل نہیں جے بنے گی دعویٰ ہر بندہ کردا ہے اہل حدیث دا نوجوان کھڑا ہوئے پوچھیا جائے نبی نال پیار ہے آندا میرے تو بعد کے پیار کوئی کر سکدا نہیں میرے تو بعد کے کوئی نبی نال پیار کرنے والا نہیں جمیا میرے تو بڑھ کے نبی نال محبت کرنے والا نہیں جمیا اگر اہل سنت دے نوجوان دے کول پوچھیا جائے ویر جی محبت نبی نال ہے کہ کوئی نہ آندہ ہے میرے ورگا محب نبی دا ہے ہی کوئی نہیں دیوبند دا بھی یہی جواب ہوئے گا اسی جتنے بھی نبی پاک دے امتی گا حضرات کوئی اہل حدیث ہے اہل سنت ہے دیوبند ہے کوئی بھی ہے کلمہ نبی دا پڑھیا ہے
نبی پاک نو اپنا رہبر منن والے ہاں، ایک دوسرے دے کفر دے فتوے بھی لانے چھڑ دیئے، جو پیغمبر نے دسیا، جو اللہ نے دسیا اس سے عمل کریے۔ اگر جنت میں جانے کا ارادہ ہے تمامی کا تو پہن لو گرتا گلے میں محمد صلی اللہ علیہ وآلہ وسلم کی غلامی کا۔ سونے آج اگر نبی نہ پیار سچا ہوئے گا، حضرات محبت سچی ہوئے گی، تو پھر انشاءاللہ اللہ پاک سانو دنیا تے بھی ثواب تے اجر تے شانہ مقام عطا کرے گا۔ اگر نبی نہ دعویاں والا پیار ہویا، دعویٰ کر کے اسی ساریاں برائیاں دے اندر مبتلا ہو جائیے، گناہ کری جائیے، دعوے محبت دے کریے، سنت نہ پیار ہوئے، اہل سنت ہوندہ جنہاں نبی دی سنت نہ اپنا دے، سنت دے طریقے تے نبی پاک دے جناب والا طریقے تے چلن والا اہل سنت ہوندہ، اہل حدیث نبی پاک دی حدیث تے عمل کرنے والا۔ اللہ کے دعا ہے اللہ پاک سنو نبی پاک نہ سچی تے پکی محبت نصیب فرمائے۔ اللہ پاک جو کچھ سنیا سنایا سے عمل دی توفیق عطا فرمائے۔ وما توفیق الا باللہ، وآخر دعوانا ان الحمدللہ۔